ظہور امام زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن عسکری علیہ الصلاۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظ وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقتہ وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد صلی اللہ محمد وآل محمد کریم اللہ مجلس عزا قبول فرما۔ مالک اللہ ذکر دا واسطی جتنے ہاتھ مظلوم دے ذکر چ بلندن کسے کمینے دے محتاج نہ ہو، جتنے قدم کریم کربلا دے ذکر چل کے آئے قدم قدم عبادت شمار فرما۔ ہر قدم تے حاضرین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ بانی مجلس ساڑھے بزرگ سیدزادے دا پرخلوص اہتمام لنگر نیاز خرچ اخراجات اپنے دربارج قبول فرما۔ اس دے بدلے انہوں اجر عظیم عطا فرما، عزداری انہوں دیاں نسلیں قائم و دائم فرما۔ ذکر دا ثواب بالخصوص رہبر معظم سید خامنائی اور خانوادہ ڈاکٹر سید محسن شرازی مرحوم اور دیگر سادات اس خاندان دے جتنے فرد اس دنیا تو ٹر گئے، مالک تمام دے نامہ اعمال درج فرما۔ میرا اللہ حاضرین دے مرحومین دی بخشش فرما۔ آل محمد دا واسطی او تائیں کسے عزدار نو موت نہ دیویں جب تک بہن تے بھرا دا زوار نہ بنے۔ جڑے سکھ دن اس سال کربلا و شام دا زوار بنا، زیارات دے رستے جتنی مشکلات ان مالک آسان فرما۔ کریم کربلا دی عزت و عظمت دا واسطی ساری دعا اپنے دربارج قبول فرما۔ اس نازک دور ہر شریف دی عزت محفوظ فرما۔ سارے ملک پاکستان اور ملک ایران دی حفاظت فرما۔ مالک آج دے دن دا صدقہ ایران نو فتح نصیب فرما، دشمن دے ہر شر تو محفوظ فرما۔ مالک اللہ تے واسطیوں امام دی بیماری دا اس وطن لے آؤ جہاں جگر شام کھا گئی، جہاں ماں بدماشیں ٹر دی ڈٹھی۔ میرے اللہ جتنے بیمار ان صحت یاب فرما، بے رزقن رزق دے، بے گھرن گھر عطا فرما۔ واسطیوں سین دی خالی جھولی دا جنہی 11 محرم دی رات پتر دی مسند تے ہاتھ لا کیا دی آئی، میرا لال آئی تیرے سمن علی جا خالی۔ سیدزادہ جہندے جھولے ڈھیر بنے، جہندے پینگے ڈھیر، آج شیعہ سنی منتاں دین دن میں کربلا تک بندے ڈٹھن پاکستانی چو جھولے بنوا کے لے گئے۔ ارمان اس گل دے ونڈے دی بہن آئی جہاں جھلاون آئی شام رسیاں پا کے سم گئی۔ میرا اللہ جڑیاں جھولیاں سکدین حسین دے ماتمی نمازی اور عزدار بچڑے عطا فرما، جنہوں نے اتنی زندگی دراز فرما، جتنے بزرگ بیٹھے ننند سایہ اپنی اولاد دے سر تے قائم و دائم فرما۔ ذکرج کوئی بے روزگارے تو مالک ذکر دا واسطے سونا روزگار عطا فرما۔ عزداران دے پردیاں دی محافظت فرما۔ اس بارگاہ نو عزداران و ماتمیاں نو سادات غیر سادات نو تا قیامت آباد و شاد فرما۔ سارے وارث حقیقی امام زمانہ دے ظہور تاجین فرما۔ اس قابل بنا امام دی زیارت مشرف ہو سکی، دعا دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو اللہ۔
عظیم عبادت ہے، کوشش کرو با جماعت صلوات سارے پڑھو محمد والے یہ ٹھیک۔ نعرہ تکبیر، اللہ سارے اندر خالق ہے، اچھی آواز نال اس دا شکریہ ادا کرو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، ہتھ اچھے کل ایمان، نعرہ حیدری۔ صلوات ہی میں پڑھو جی میں مدینے والے لائے کے صلوات ہیں۔ ذاکری دعویٰ جی جی بسم اللہ، جی بسم اللہ، جی جی بسم اللہ۔ صلوات سارے با جماعت پڑھو محمد والے محمد والے۔ میرے تو پہلے حسین دے کمال استعال مدا خان پڑھ گئے، میرے تو بعد ہی انتہائی واجب الاحترام پڑھ سن۔ میرا دل ہے میں اپنے ٹائم اچ نوکری میں دیواں جی میں نمازی نماز پڑھ دے۔ ذکر کہیں شاید محتاج نہیں، مدینے والے سید آون والے دی حیثیت نہیں، نیت ویندے۔ نیت چنگی ہوئے انہاں نو خالی ولاون دا والا آندا ہی نہیں، ساڑے منگنے چ دیر ہے انہاں دے عطا کرنے چ کوئی نہیں۔ بڑے کریم ان مدینے والے سید، توجہ تواڈی ہو گئی۔ 4:17 میں تواڈے حوالے کراں چاہ میں پیادہ اللہ سونے دا سونا ولی چھوڑ کے، اللہ سونے دا سونا ولی چھوڑ کے، اللہ سونے دا سونا ولی چھوڑ کے، نور اقدس دی واحد کلی چھوڑ کے، اس وطن لے آؤ خوش نصیب ہیں جو حیدر ہے مولا تیرا، لوگ رل دے ودے ہیں علی چھوڑ کے۔ اتھجے حیدری، بسم اللہ بسم اللہ، تھوڑی زندگی ہوئے بس دے رہو، سلامت رہو۔ نجف دے والی دی ذات تے اچھی آواز نال صلوات سارے پڑھو جا۔ کوشش کرو ڈھیر سارے بیٹھے ہو، ہاتھ کھول کے سارے صلوات پڑھو محمد والا محمد۔ تاریکی انسان کو ضیاء دینے لگی ہے، تاریکی انسان کو ضیاء دینے لگی ہے خاک مگر عکس سما دینے لگی ہے خاک مگر عکس سما دینے لگی ہے۔ سیدزادہ شبیر نے کربلا میں قدم رکھے ہیں جب سے مٹی بھی زمانے کو شفا دینے لگی۔ حیدری، بسم اللہ جی، تھوڑی زندگی ہوئے بس دے رہو۔ کربلا لیں دی عظمت تے اچھی صلوات پڑھو سارے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اچھی صلوات۔ عظیم عبادت ہے، قرآن دی ابتدا تے سارے صلوات پڑھو اللہ صلی اللہ۔ الحمدللہ رب العالمین،
والعاقبۃ للمتقین پاکاں دی عظمت بلند صلوات ٹھیک ہے الصلاۃ والسلام علی حسان میں پند کیتا ہے جو تیری آنجاب ہوئے اج بھی رمضان ہے معصوم المسموم والحسین الغریب مظلوم المقتول المذبوح من الکفا فی الارض کربلا یوم عاشوراء کی تی عید فطر دی او مسلمانا عید قریب ہے پردادار دیاں بھیڑاں نو تانگے جو عید تے مینو بابا عید نے سی سیدادہ منبر حسین تے کھڑا مولا تیری پھوڑی قبول فرماوے جتنے دھیاں دے پیو بیٹھے ہو ہر دھی کو تانگے جو مینو بابا عید نے سی جتنے عزادار روندے پیتائی تا پیادہ کی تی عید فطر دی او مسلمانا او میری سین دی عید مکا کے آئیے پہلی عید اولاد علی کو ویچ کوفے پیو دفنا بسم اللہ بھائی بسم اللہ بسم اللہ بسم اللہ میں نو کرنا اج وی رمضان بندہ دے میں علی دی دھینو مکانڈے ونایا تے میری ہنج نہیں آئی منبر حسین دی قسم سیدہ روین دیا گالے رہے ہس دے لوگ بازاراں وچ او حسنین یتیم بنا کے رہیے چرتائی روندی او شرم دی ملکہ گالویر عباس کو جڑی آدھی آئی بابا تیری شاہی ویکھنائیاں سے یتیم ہو گئیاں بسم اللہ بسم اللہ بسم اللہ بھئی اچھا بابا اچھا بابا اچھا بابا اچھا بابا میں لاؤ کراں اچھا بسم اللہ میں لاؤ کراں کی تی عید فطر دی او مسلمانا او میری سین دی عید مکا کے آئیے پہلی عید اوہ اولاد علی کو ویچ کوفے پیو دفنا کہتے رہے ہس دے لوگ او بازاراں ویچ او حسنین یتیم بنا کے رہیے چرتائی روندی او شرم دی ملکہ گالویر عباس کو ماں حسین دی تو دی ہنجو قبول فرماوے علی دی آلیہ دی تو نو کہیں دا محتاج نہ کرے او جائیں او گھارو ویڑے او بستیاں او پنڈ آباد رہن جتھے مظلوم دا ذکر ہوندے رہے جتنا ٹائم کتنا میں اپنے ٹائم دے اندر ہی حاضری دے سا ایک اس عبادت دا مکمل دل چاندے بے اسن مکمل کراں واسطے جناب انہوں ایک دو شعر قصیدے دے بعد تھوڑا ذکر مسائب ممبر عزت والے بھراؤں دے حوالے صلوات اکھاں صاف کر کے سارے اونچی آواز میں پڑھو کوشش کرو ڈھیر سارے بیٹھے ہو با جماعت صلوات سارے پڑھو جا پروگرام ہوئے تو میں قصیدہ پڑھا چاہ
بطول جیکوں دعا دیندی ہے گناہگار کو حر بنا دیندی ہے بطول جیکوں دعا دیندی ہے گناہگار کو حر بنا دیندی ہے اس وطن لیاؤں جتھاں ہی مجلس حسین تھی وے حسین دی ماں دعا دیندی اس بی بی دی عظمت تے سارے اونچی آواز نال صلوات پڑھو 4:17 اور تو حوالے گداگر سیدہ کے صاحب کردار ہوتے ہیں گداگر سیدہ کے صاحب کردار ہوتے ہیں کبھی سلمان ہوتے ہیں کبھی مختار ہوتے ہیں گداگر سیدہ کے صاحب کردار ہوتے ہیں کبھی سلمان ہوتے ہیں کبھی مختار ہوتے ہیں چاچا صحیح ہمارا یہ عقیدہ ہے خفا ہو فاطمہ جن سے مسلح پر بھی مر جائیں تو وہ غدار ہوتے تجھے حیدری تھوڑی زندگی ہوئے بس دے رہو سلامت رہو بے شمار سلوات سارے اونچی آواز نال پڑھو قصیدے علی سلوات پڑھو میں قصیدہ تورے حوالے کراں سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے سفر برزخ دا لمبا ہے علی جانے سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے او سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے او سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے سفر برزخ دا لمبا ہے سفر جانے علی جانے سفر برزخ دا لمبا ہے او سفر جانے علی جانے حشر دا ڈر نہیں ملا قبر جانے علی جانے ہاتھ اونچے اونچے حیدری سفر جانے علی جانے قبر جانے علی جانے اندھائے بغداد چوکچ بیٹھا دے کوئی او دروازہ دسو جتھو پینا تے وط پینن دی لوڑ نہ پوے انہاں کھے اندھا جو ہویوں لگا ون علی بادشاہ جنگ فتح کر کے آ رہے جائیں علی دے دروازے تو پینے آئے او دیاں نسلنوں پینن دی لوڑ نہیں پئی چاچا سائیں اکھیوں ونا تا جلدی آویا اوکھے تے بھاویں سوکھے بادشاہ دے رستے تے آ بیٹھا اکھوں ونا تا پتہ لگے سا جو سخی پہ آندے اتھو اندہ آئی ایڈو اندہ کوئی نائی قدمہ دی آواز سڑی پتہ لگے سا علی نیرے آگئے ہاتھ ودا کیا دیا علی بکھاں روٹی دے علی فرمایا کمبر جی مالک ممبر سوالی سوال کی تے روٹی دے سائیں روٹی تے دسترخان تے علی فرمایا دسترخان لے سائیں دسترخان اٹھ دے علی فرمایا اٹھ دے سائیں اٹھ قطار جے علی فرمایا قطار دے میں نو پہچان میں علیاں قطار دے چھوڑ جناب کمبر نے نا
بھائی جان اے ستے روٹ دی مہار اے دے ہاتھ تے رکھی اکھیوں میں نہ تو پتہ لگے ساجو علی سخی کتنا ہے میں مایوسی نال رسی کو پکڑ کے بیٹھا دوا یا علی میری بے کسی منگی روٹی تے ملی رسی اسلے جناب کمبر اے دا سر چوم کہہ دے انہوں گھبرا نہیں پریشان نہ آتے ہیں دساواں علی ہے او سخی جگتے کتارا جیڑا دے چھڑ دے علی ہے او سخی جگتے کتارا جیڑا دے چھڑ دے او علی ہے او سخی جگتے کتارا جیڑا دے چھڑ دے رسی لاچا اکھیاں تے نظر جانے علی جانے تجھے حیدری نظر جانے بولو بھائی نظر جانے علی جانے کمینے بادشاہ دی حکومت بے شمار لان اسا کہ میری شاہی میری حکومت کوئی ہے جڑا علی علی کرے انہاں کہے نامی سمیتی مارے کھجوراں دا کردہ وپارے علی دا بڑا ہی حبدارے اسے کہ جلدی کرو انہوں پکڑ کے نا میرے دربارے چلائے آؤ جناب می سمیتی مارنو پکڑ کے اس کمینے دے دربارے چلائے آئے اسے کہ میں سنے میری شاہی میری حکومت علی علی کرنا ہے میں سمجھ کرا کہہ دے میں کو لوگ کے کرنا میں تو ہونی آدھا علی حاکے اسا کہ علی علی کرنا چھوڑ دے تینو سولی چڑھا دے ساں زبان کٹوا دے ساں تینو قتل کرا دے ساں جدہ بار بار آکھے سا علی علی کرنا چھوڑ دے جناب میسا میں تیمار اس کمینے دیا کھچک پا کیا دے او کملی ماں دے پترا تیرے آنکھ لگ کے قرآن بند کر دے وہاں علی میری زندگی دا نام ہے جتنے تک انہیں رگنچ خون چل دے نام علی دی صدا آندھی راسی جدہ بار بار آکھس جو تینو سولی چڑھا دے ساں قتل کرا دے ساں زبان کٹوا دے ساں علی علی کرنا چھوڑ دے جناب میسا میں تیمار اس کمینے دیا کھچک پا کے کھڑا دے چڑھا میسا منو سولی میرا سروی جدا کر دے چڑھا میسا منو سولی میرا سروی جدا کر دے چڑھا میں سمن سولی دے ذکر ہے درد ہونا ہے اسار جانے علی جانے حیدری علی بادشاہ دی عظمت تے اچھی صلوات پڑھو سارے کوشش کرو ڈھیر سارے بیٹھے ہو با جماعت صلوات پڑھو جیسا نانے دی کنڈ تے باہنا اے کم حسین دا ہے نانے دی کنڈ تے باہنا اے کم حسین دا ہے نانے دی کنڈ تے باہنا اے کم حسین دا ہے نانے دی کنڈ تے باہنا اے کم حسین دا نانے دی کنڈ تے باہنا اے کم حسین دا ہے نانے دی کنڈ تے باہنا اے کم حسین دا ہے اند سجد نو ودھانا اے کم حسین دا ہے
تھوڑی زندگی ہوئے نانے دی کنڈ تے بہنا اے کام بولو بھائی اندے سجدے نو ودھانا اے کام کہیں اور کیتا ہے تو دسو چا 1400 سال گزر گئے واقعہ کربلا نو اللہ دی کائنات جدید مار کے 10 کام نبی نہیں کر سکے جڑے حسین کیتے ان جس بندے دے ضمیر دا نام حسین او بندہ سر چاہوے تے ویکھے میرے پاس میں پیادا قرآن نبی دے ہاتھ پڑھنا ہے کم علی دا قرآن نبی دے پڑھنا ہے کم علی دا قرآن نبی دے ہاتھ پڑھنا ہے کم علی دا نیزے تے پڑھ سنانا اے کم حسین دا کوئی ایدہ غریب آئی حسین آئے حسین جدائی لفظ حسین آوے ازہدار دی ہانج لوڑ پاؤں دیئے منگی کر دعا او بھین دنیا تلاوے جیندہ بھیرا کوئی نہ ہوئے پردہ دار عزت علیہ ماں بھینا دھیاں بھیرا پانجو این بھین نمان ایک بھیرا تے ہوندے خان پر سیدہ لیا ممبر دی قسم ہے جس بہن دی میں گل کھڑا کرنا اندے بھیراتا 18 نمان دلام عباس آئی آئیو میرا اللہ جڑی جولی ودا کیا دیئی میرا اللہ میرا حسن جیوے وقت دیئی میرا اللہ میرا حسین جیوے تریجی دعا رو رو کے منگ دیئی اللہ میں اتنی جیویں جتنا میرا عباس جیوے دیئی جدا المال دی زندگی موک ویے میں آلیا دے سا مکا چھوڑے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بابا اچھا بابا ہاتھ نہیں بننے میں نو کرا بھائی بڑی قبولیت علی مجلس ہے مولا سید دی پھوڑی قبول فرماوے بھیرا مری گئے مہمان مری گئے چاچا سائیں نادان مری گئے کھڑی ہے بھیرا دی مقتل گائت پتھرہ تلے آئی حسین دی لاش چند قدم دور کھڑا کیا دیائی پتھرہ بھاویں اجڑ گئی ہیں ہاتھ علی دی دھی بی بی آدھی لاش چھوڑو میں شام ونجنا ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ بھائی بسم اللہ مہندی گئی تے پتھر ہٹ دے گئے کپے گل تے نگاہ پئی اس گل چوم کیا دیائی مدینے والا حسین تو ہے آواز آیا ہاں میں نو دسا آلیا تو ہے سیدہ دیا لیا میں کلہ کا کٹھا میری لاش تے نانا محمد آئے بابا علی آئے زخمی پاسے علی مائی آئی ہے حسن امیری آئے سارے آئین پوچھ دے آئین سادہ تا پاند ڈیر آئی بھین تا نیرے آئی کیوں نہیں آئی
بی بی آدھی آئی ناراض نہ ہوئے میری مجبوری آئی آیا بی بی آدھی آئی حسین تیرے کسن تو بعد وقت اتنا ملے ہے لاشاں ڈھیرن وین ہے کہ مینوں نسا میں تینوں کیویں رواں کپے گلی چوں آواز ہے عالیہ مینوں نواب کربلا آ کے رو جان پئیے بھرا دی لاش تے رو کے آدھی آئی دسا نواباں دیاں بھیڑاں انجے آدیاں آدھی آئی جیوے میں آئی میں 18 بھراواں دی بسم اللہ بسم اللہ بسم اللہ بھائی بسم اللہ بابا سونی مکان ہو گئی اچھا نوکر ہوں بابا میں نوکر ہوں بی بی آدھی آئی حسین مینوں دسا میں ہور کہندی لاش تے رواں کپے گلی چوال آلیا ان دی لاش تے ونج رو جیندے آسرے تے ماں دی قبر چھوڑی آئی آخان پر سیدہ لے کھڑی غازی دی لاش تے سوکھی آئی ہے اتنا پردرانا عباس دی لاش تے اجڑ کے آئی ہے ماں آن دی رسیاں پا کے بیٹھی کپے ہوئے ویر دے ہاتھ چمدی منہ والا نالے لکا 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 اگلی سطر بابا جان پئیے غازی دی لاش تے کپے بازو چوم کے بیٹھی آدھی المالا سجاد بچایا او میں بہوں اوکھا او وچوں بلدی بھادے چاکے او میرے سار تو چادر شمرنے لائیے تیرے ناکوں وال والے مینوں آدھائیون ساد مار جڑے بھرات ڈھیر مارانی بس 2 منٹ ہو گئی میرے حصے دی مکان ممبر عزت علی بھرانو دیواں بزرگ انہیں پڑھ دران دے آئل شام دا ٹائم آئی مغرب دی آزانہ پہیاں مل دی آئل جدہ علی دی دھی دا کافلہ شام پہنچے ادھو موزن آکھے اللہ اکبر اذان مکی علی دی دھی دے محمل دے قدم رک گئے قدم رکن دی دیر آئی کمینہ دے جیڑے لے دی اذان ہوئی ہے وحدہ پیاں علی دی دھی دا محمل رک گئے خیر تے بغیرتا دائی میرے علمچ نہیں جو کیوں رکے اے کمینہ دائی جلدی کرتا دیانا چاہ علی دی دھی دے اوٹھنو مارے ٹور پوے ممبر دی قسم اس کمینے تازیانا چاہے علی دی دی دے اوٹھنو مارنا شروع کیتا ہے قدم نہیں ہلے اوٹھ زخمی ہویا ہے چاچا سائی ممبر دی قسم حیوان آئی باقی حیوان دے مہنال کان لا کیا دن خیرتا ہے کہڑی مجبوری ہے زخمی جو پیا ہونا ہے ٹردہ کیوں نے حیوان آئی اپنی بولی اچ بول کیا دائی میں قدم ابھالے اونا چیسا او لاکھ ظالم کرن جفائے او پئیے پڑھ دی پاک نماز اوکھی میری کانڈتے آن دی ادھائی کیویں ترائے